دا قرآن اعلان کردہ ہے، اللہ نے ایک قانون بنا دیتا ہے۔ اللہ فرماندے نے اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اپنی زبان نبوت تو اعلان کر کے فرما دیو ہے۔ اللہ فرماندے نے علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ رب العالمین فرما رہے نے انسان ذرا غور تے کرنا ہے، میں رب العالمین نے تیرے تے کنیاں نعمتاں کیتیاں نے، میں تیرے تے کنے احسان کیتے نے۔ فرمایا علم نجعل لہ عینین، میں رب نے تینوں دو ویکھن واسطے اکھاں دی نعمت عطا کیتی، ویکھن واسطے دو اکھیاں عطا کر دتیاں نے۔ مقدر تیرے نصیبے دی گل ہے، اگر اینا اکھیاں دے نال چنگا ویکھیں گا تے عزتاں ملن گیاں ہیں، اگر اینا اکھیاں نو غلط استعمال کریں گا ہیں پھر اللہ دی پکڑ دے اندر آ جاویں گا ہیں۔ اللہ فرماندے نے علم نجعل لہ عینین ولسانا وشفتین، انسان میں رب نے تینوں بولن واسطے زبان دیتی ہے، اس زبان نو غلط استعمال کرے تے تیری مرضی ہے، اگر اس زبان تو اللہ دے قرآن نو پڑھ کے لوگاں نو سناویں اللہ بہاراں ہی بہاراں پیدا فرما دے گا ہے۔ اللہ فرماندے نے وَہَدَيْنَاهُ النَّجْدَيْنِ، میں رب نے تینوں دو رستے دے دیتے نے، دو رستے دکھا دیتے نے، اگر سیدھے رستے تے چلیں گا صراط مستقیم والے رستے تے تر پائیں گا ہے، اللہ تینوں اپنے پیغمبر دے رستے تے چلا دے بے گا ہے، اگر صراط مستقیم والے رستے تے نہیں چلیں گا ہے دنیا اندر بھی ذلیل ہوئیں گا ہے، آخرت اندر بھی ذلت تیرا مقدر تے نصیبہ بن جائے گی۔ آئیے ذرا اللہ دے قرآن تے نظرہ دوڑانا ہے، رب نے کنیاں نعمتاں تیرے واسطے تیار کیتیاں نے، اللہ نے کنے تیرے تے احسان فرمائے نے، انسان ذرا دیکھتے صحیح نہ ہے، اللہ نے طرح طرح دے پھل تیرے واسطے تیار کر دیتے ہیں، طرح طرح دیاں نعمتاں تینوں عطا کر دیتیاں نے، ہر حال اندر صحیح معنی دے اندر تو اللہ دا شکر گزار بندہ بن جائے۔ مالک کائنات نے کیتے پھلاں دی نعمت تینوں عطا کیتی ہے، رنگ برنگے ہر موسم دے پھل اللہ تینوں عطا کردہ ہے پیا، کیتے مالک نے مجھاں دودھ تیرے واسطے تیار کر دیتا ہے، اے سفید دودھ تیرے واسطے اللہ نے نہراں چلا دیتیاں نے۔ میرے او بندے ہو، اے میریاں نعمتاں کھا کے ہنڈا کے استعمال کر کے اللہ دا شکریہ ادا کرنا ہے، اور کیڑیاں نعمتاں نے ذرا اللہ دے قرآن تے نظر دوڑانا ہے۔ رب العالمین دا قرآن اعلان کردہ ہے، اللہ فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خالصا سائغا للشاربین۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے میں رب نے تیرے واسطے دودھ دا انتظام کر دیتا ہے، میں رب نے طرح طرح دیاں نعمتاں دا انتخاب کر دیتا ہے، اور مولانا اپنی زبانی ترجمانی کر دینے آندے نے تارے آندے بل دینی چراغ تیرے واسطے، تارے آندے بل دینی چراغ تیرے واسطے،
میویاں دے پکے ہوئے نہیں باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری سال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں نی سفید تیرے واسطے، مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے، آفتاب تیرے لئی متاب تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جیا رسول تیرے واسطے، اور کروڑا نالو چنگائی احسان گردگار دا، پھر بھی نہیں بندیا تو او دا شکر گزار دا۔ انسان صحیح معنیاں دے اندر اللہ دا شکر گزار بندہ بن جا، صحیح معنیاں دے اندر صابر تے شاکر بن جائے، پھر اللہ دنیا اندر عزت عطا کردہ جائے گا۔ آئیے ذرا اللہ دے قرآن تے نظرہ دوڑانا ہے، اللہ ذوالجلال ولی کرام دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ فرماندے نے وہ دنیا دے اندر زندگی بسر کرنے والوں ہیں، اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے نے انسان میں رب تینو ضرور آزماواں گا ہے۔ اللہ کس طرح اپنے بندیاں نو آزماؤ گے ہیں؟ اللہ فرماندے نے کدی دے دل اندر دشمن دا ڈر پیدا کر کے آزماواں گا ہے، اے دے دل اندر خوف سما کے آزماواں گا ہے۔ فرمایا من الخوف والجوع، کدی میں رب اینو پکھیاں رکھ کے بھی آزماواں گا ہے، کدی میں مال دی کمی کر کے بھی آزماواں گا ہے، کدی اے دی اولاد اندر کمیاں کر کے بھی آزماواں گا ہے۔ اللہ ذوالجلال والاکرام ویکھنا چاہندے نہیں اے میرا بندہ میریاں نعمتاں کھان والا ہے، اے میرا بندہ میریاں نعمتاں ہنڈان والا ہے، اج میں دشمن دا ڈر اے دے دل اندر پیدا کر دیتا ہے۔ اے میرا بندہ کنہ کچر استقامت اختیار کر دیں، کنہ کچر صبر تے صبر کر کے دکھام دیں، کنہ کچر صابر تے شاکر بن کے دکھام دیں۔ یار دولتاں بھی اللہ دی طرف آیا کر دیا نے، او مالک جنوں رزق دیاں فراوانیاں عطا کر دے بے، او داتیں جدے کولو رزق کھول بیتے اونو کہن کون کہن والا ہے ربا انج نہیں انج کر دیندہ ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ مال دیاں کمیاں کر کے بھی اپنے بندیاں نو آزماندے نے، اللہ دکھاں دے اندر رکھ کے بھی تے اپنے بندیاں نو آزماندے نے۔ رب ویکھنا چاہندے نے میرے بندے کنہ کچر رب دے ہو کے رہندے نے، رب ویکھنا چاہندے نے اج مشکلہ آ گئیاں نے، ایسا تے نہیں ہویا کہ تے میرے دردہ منگتا اج دردہ سوالی تے نہیں بن گیا۔ رب ویکھنا چاہندے نے ایک درتے چکن والا ان غیر اللہ دے سامنے جا کے تے نہیں چکن لگ پیا ہے۔ رب ویکھنا چاہندے نے میرا بندہ کنہ کچر استقامت اختیار کر دیں۔ اللہ ذوالجلال دی قسم میرے اور تسا دے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी है, मेरे पैगंबर दा जानिसार है, अल्लाह दे पाक पैगंबर दा एक वफादार सहाबी। अल्लाह दी तरफों इम्तिहान आया कर दे ने, अल्लाह दी तरफों रिज़्क अंदर कमियां आया कर दियां ने, ते पैगंबर दा सहाबी अपने दर दौलत ते आ जांदे ने। अपनी घर वाली नू मुखातब कीता है, अल्लाह वाली है मैनू रोटी देना है, मैं खाना तनावल करना चाहना मैं। ते बीवी भी बड़ी नेक साले औरत है, आंदी है वे रब दिया बंदिया ए मेरे सर दे ताज है, घर ते खान वास्ते शै भी कोई नहीं गई, मैं तुहानू खाना किथों लिया के देवां। इंज करो ना अपने रब दे कोलों सवाल करो, अल्लाह साडे वास्ते कोई असबाब ही पैदा फरमा देवे। अल्लाह जुल जलाल दी कसम है, ए पैगंबर दा सहाबी आंदा है, मैं मस्जिद दे अंदर चला जाना मैं, जाके अल्लाह दे कोलों सवाल करना मैं। तुमी कर मुसल्ले ते बह जा, रब दे सामने तरले मार, शायद के मेरा रब साडे वास्ते कुछ असबाब पैदा कर देवे। ए पैगंबर दा सहाबी घरों बाहर निकल आउंदा है, मस्जिद दे अंदर जाके दो नफल अदा कर दे ते अल्लाह दे सामने तरले ते मिन्नतां शुरू कर देंदा है। अरशां दे रब्बा मैं बंदा ते तेरा ही हां, अल्लाह गुनाहगार ते एदे अंदर शक कोई नहीं, अल्लाह खताकारां ते तद भी बंदा तेरा मैं। अरशां दे रब्बा मैं तेरे दर दा मंगता ते सवालियां है, अल्लाह मेरे हाल ते रहम फरमा दे, अल्लाह मेरे हाल ते रहम फरमा दे। अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर दा ए परवाना है, मेरे मुस्तफा दा जानिसार रब दे सामने तरले ते मिन्नतां करदा है पिया। जिदों घर वापस आया ना ते अपनी घर वाली नू आन के पुछदा है घर दे अंदर कुछ खान नू मिलेगा या नहीं मिलेगा है। आंदी है मेरे सर दे ताज जेड़ी पुरानी घर दे अंदर चक्की पई हुई है, अचानक ही आपे ही चलन लग पई है। अल्लाह दे पाक नबी दे सहाबी नू जिदों दसिया गया है, ए नबी दा सहाबी वेख के बड़ा खुश होया है, आटा बनदा जा रहा है। मेरे पाक पैगंबर दे सहाबी दी अहलिया ने आटा पकड़िया है, इन्हें जल्दी दे नाल इनू आटे नू बनाया गुन ले आवे ते ए नबी दे सहाबी दी अहलिया जिदों ए तंदूर दी तरफ गई है, रोटी पकान दियां कोशिशां करना चाहती है ते वेखिंदी वेंदी की है कि तंदूर दे अंदर ते पहला ही रोटियां लगियां होइयां ने। सुबहान अल्लाह है, ए नबी दा परवाना है, ए चीज़ां वेख के बड़ा खुश होया है, अल्लाह दियां रहमतां ते ताज्जुब पिया करदा है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा ए परवाना है, इन्हें चक्की तो जाके कपड़ा उठाया है, आंदा मैं वेखा ते सही ना आटा किधरों आ रहा वे, दाने किस तरह पिसदे जा रहे हैं। इन्हें कपड़ा चुकिया वेखना चाहता ते निजाम ही सारा खत्म हो जाता है। ए मेरे पैगंबर दा परवाना है, आमिना दे दुर्रे यतीम अलैहिस्सलातु वस्सलाम दे कोल जांदा है, अर्शा कर दे अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जी आका सोने महबूब पैगंबर अलैहि वसल्लम जी आ माजरा पेश आया है। मेरे आका फरमाते ने अल्लाह तेरे ते रहम फरमावे, अगर तू ए ना मुआमला करदा है ना कपड़ा चोक के वेखना चाहता है, आका फरमाते ने क़यामत तक पूरे मदीने नू ए चक्की आटा
سپلائی کر دی رہندی اللہ اللہ میرے پاک پیغمبر فرماندے نے اللہ اپنی رحمتاں کر دیندے یار دیکھتے صحیح نہیں اے آزمائشاں بھی تے اپنے اللہ اپنے بندیاں تے لے آیا کر دینے اپنے پیاریاں نو تے آزمایا کر دینے ایک اللہ دا نبی ہے زمیندار ہے اللہ نے رزق دیاں فراوانیاں بڑیاں عطا کیتیاں نے اللہ نے حاکر اللہ نے نوکر چاکر بھی بڑے عطا کیتے ہوئے نے اے اللہ دا نبی ہر وقت نمازیں پڑھدا رہندا ہے ہر وقت اللہ دی عبادتی کردا رہندا ہے ہر وقت رب دے سامنے سجدے ہی پیا رہندا ہے اللہ دے پاک نبی سیدنا جناب ایوب علیہ السلام نے اللہ ذوالجلال دے نبی جناب ایوب پیغمبر علیہ السلام مصلی تے تشریف فرمانے ایک کون والا جناب ایوب دے کول آندا ہے آندا جناب تواڈیاں جنیاں بکریاں تے بھیڈاں نے ساریاں مر گئیاں نے بیماری لگ گئی ہے جناب ایوب مصلی تے بیٹھے نے آندے نے انا للہ و انا الیہ راجعون اے پیغام دے ہی رہا ہے ایک اور بندہ آ جاندا ہے آندا اللہ دے نبی جناب ایوب پیغمبر جی تواڈے گھر دی چھت ڈگ پئی ہے 4 بیٹے تے 4 بیٹیاں دنیا تو رخصت ہو گئے نے نبی ایوب مصلی تے بیٹھے نے آندے نے انا للہ و انا الیہ راجعون اے پیغام دے ہی رہا وے ایک اور پیغام لے کے آ جاندا ہے آندے اللہ دے نبی ایوب پیغمبر علیہ السلام جی جننے جانور سن بیماری لگی ہے سب مر گئے نے نبی ایوب مصلی تے بیٹھے نے انا للہ و انا الیہ راجعون ایک اور پیغام لے کے آ جاندا ہے آندا جناب ایوب پیغمبر جی جتنیاں فصلاں تباہ ہو گئیاں نے نبی ایوب پیغمبر آندے نے انا للہ و انا الیہ راجعون اللہ دے نبی سیدنا جناب ایوب پیغمبر دے اللہ دی طرف امتحان آ گیا ہے اللہ دی طرف آزمائش آ گئی ہے اللہ دے پاک نبی ایوب پیغمبر آندے نے عرشاں دیا ربا عرشاں دیا خالقہ اللہ کدی میں اگے اولاد دے اندر انہاں نال گفتگو کر دیا ہے انہاں دے معاملات دے اندر رج جاندا سا ہے اللہ کدی میں انہاں جانوراں دے نال اپنا وقت گزاردا سا ہے اللہ مینوں وقت نہیں سی ملدا تیرے نال گلاں باتاں کرندا ہے اللہ اے ساریاں چیزاں واپس لے لیاں نے ہن رج رج کے تینوں یاد کرانگا ہے اللہ رج رج کے تیریاں عبادتاں کرانگا ہے اللہ دے پاک نبی سیدنا جناب ایوب علیہ السلام تے ایک اور آزمائش بیماری دی شکل اندر آئی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جناب ایوب پیغمبر بیماری دی شکل اندر امتحان آ گیا ہے پیارے ایوب پیغمبر بیمار ہو جاندے نے ویکھیا بیماری ساتھ نہیں چھڑ دی پئی تے نبی ایوب پیغمبر دیاں 4 بیویاں نے اللہ دے پاک نبی ایوب پیغمبر نے انہاں 4 بیویاں نو کول بلایا ہے آندے نے نبی ایوب ہن میں تواڈے حق ادا نہیں کر سکدا کیتے میں رب دے ہاں مجرم نہ بن جاواں انج کرو نہ تسی بھی میرے کولو طلاقاں لے لو اپنے اپنے در دولت تے چلیاں جاو 3 عورتاں نے طلاق لے لئی تے نبی ایوب دا ساتھ چھڑ کے چلیاں گئیاں تے نبی ایوب دی چوتھی بی بی اے دا نام مائی رحمت ہے پھر
اللہ نے بھی تے رحمتاں کر دیتیاں نے۔ نبی ایوب پیغمبر فرماندے نے تمہیں طلاق لے لیں، تمہیں اپنے ماپیاں دے در دولت تے چلی جائیں۔ آندھی وے ایوب پیغمبر میں اگر طلاق لے کے چلی گئی مینوں دستے صحیح نہ میں بابا یعقوب نو کی جواب دے آنگی۔ ایوب تیرے کولو طلاق لے کے چلی گئی میں جا کے بابا اسحاق نو کی جواب دے آنگی، بابا یوسف نو کی جواب دے آنگی کہ اج ایوب پیغمبر تے مشکل گھڑیاں آئیاں نے تے رحمت تو اونوں چھڈ کے میرے کول آ گئی ہے، رحمت ایوب دا ساتھ چھڈ کے آ گئی ہے۔ یار اے خاندان ہی صابراں دا وے، اے خاندان تے لڑی صابراں دی ہے۔ نبی ایوب پیغمبر فرماندے نے تو طلاق لے لے تے اپنے در دولت تے چلی جائیں۔ آندھی ایوب پیغمبر جنہ چر اللہ نے توانو صحت یابیاں دتیاں نے، اگر اینا چر بیماریاں بھی آئیاں تے میں رحمت تو آڈا ساتھ نہیں چھڑاں گی۔ اور مولانا اپنی زبانی ترجمانی کر دینے آندے نے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی، چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی، صابران دی لڑی ابراہیم محبوب دی، صبر داغ ورشا جنہ تائیں۔ اللہ دے پاک نبی جناب ایوب پیغمبر فرماندے نے تمہیں طلاق لے لیں، تمہیں اپنے ماپیاں دے در دولت تے چلی جائیں۔ تے نبی ایوب پیغمبر نو مائی رحمت فرماندی ہے ایوب میں تو آڈا ساتھ نہیں چھڑ کے جاواں گی۔ یار دیکھتے صحیح نہ اے خاندانی صابران دا، اے لڑی صابران دی چل دی آ رہی ہے۔ اس لڑی دا ایک بڑھا جیا بابا تے اے رب دے سامنے ترلے کر دیا اج 86 سال گزر گئے نے، رب دے کولوں اولادہ منگ دیا 86 سال گزر گئے تے انج اپنے رب دے سامنے ترلے پہ کر دینے رب حبلی من الصالحین، اللہ مینوں نیک پتر دے دے، اللہ مینوں نیک اولاد عطا فرما دے۔ اج 86 سال گزر گئے نے تے اللہ نے پتر عطا کر دیتا ہے تے اللہ دی طرف حکم آ گیا ہے اے میرے خلیل جی رب جی کی آڈر ہے، فرمایا میرے خلیل انج کرو نہ اس پتر نو لے کے فلان جگہ تے پہنچاو، اس بیٹے دی گردن تے چھری چلا دے وہ تے بیٹا بھی تے پھر اللہ دا نبی بنن والا ہے۔ نبی ابراہیم پیغمبر فرماندے نے پتر میں ایک خواب ویکھے آوے تے اسماعیل پیغمبر بھی سمجھ دینے نبی دا خواب اللہ دی طرف وہی ہویا کر دیے ہیں، ابا جی جو ویکھے آجے کر کے دکھا دے وہ ہیں۔ حضرت ابراہیم پیغمبر علیہ السلام بھی تے ہیں یار اسے لڑی دے اندروں چل دے آ رہے ہیں، اس لڑی دے اندر ایک اور اللہ دا نبی ہے سیدنا جناب یعقوب پیغمبر نے، سیدنا جناب یوسف علیہ السلام نے، اللہ دے نبی جناب یوسف علیہ السلام دے ویران نے نبی یوسف نو کھوچ سٹ دیتا ہے، پیارے ایوب پیغمبر جناب یعقوب پیغمبر علیہ السلام دے کول ہیں، بیٹے آ جاندے نے آن کے اپنے بابا نو گلاں باتاں سنا دتیاں نے تے جناب یوسف پیغمبر دا ایک کرتا لے کے اپنے ابا جان دے کول آندے نے ابا جی ساڈے ویر یوسف نو بگیاڑی کھا گیا وے۔ اللہ دے نبی جناب یعقوب پیغمبر فرماندے نے ہے کوئی
तुहाडे कोल दलील है। ते इन्हां ने कुर्ता खोल के अपने बाबा यकूब दे सामने रख दिता है। ते नबी यकूब पैगंबर ने जिदो कुर्ता देखिया ते इंज आसमानां दी तरफ नजर आ चुकियां आंदे ने फसबरुल जमील वल्लाहुल मुस्तान अला मा तसिफून। अल्लाह दे नबी जनाबे यकूब पैगंबर ने कुर्ता वेख्या ते दिल अंदर ख्याल आया ए ते पुत्रां दी कोई चाल लगदी है। ते मौलाना फरमांदे ने तुसी आखो बगयाड़ा खादा, तुसी आखो बगयाड़ा खादा ते यूसुफ बदर मुनीरा कुर्ता क्यों कर सलामत रहा, क्यों ना हो गया लीरा, कुर्ते दा बे अदब ना होयो ते यूसुफ खा गया सारा। फरमाया पुत्रो तुहाडे ना तो बगयाड़ी सियाना रहा है। यूसुफ नु खान तो पहला नबी यूसुफ दा कुर्ता उतार ले आवे। अल्लाह सुल जलाल दी कसम है मैं बात करदा दूर ना निकल जावा। ए साबरां दी लड़ी अंदरों ए बीबी रहमत है। नबी अयूब पैगंबर फरमांदे ने रहमत तुम ही चली जाए ते मां जी रहमत फरमांदियां ने अल्लाह दे नबी अयूब पैगंबर जी मैं तुहाडा साथ छड़ के नहीं जावांगी। रब दियां मर्जियां ने दिन गुजरते जा रहे ने, बीमारी शिद्दत इख्तियार कर दी जा रही है। अल्लाह दे नबी जनाबे अयूब पैगंबर इंज जिस्म हड्डियां दा ढांचा बनदा जा रहा है। ये इलाके वाले मोहल्ले वाले भी गल्लां करदे ने पे आंदे ने माई रहमत यूसुफ माई रहमत इंज करना अयूब पैगंबर नु के साड़ी बस्ती दे अंदरों बाहर निकल जा, सानू डर किते साड़ी बस्ती दे अंदर बीमारी ना फैल जावे। अल्लाह दे नबी जनाबे अयूब पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम दा जिस्म बीमारी दी वजह तो हड्डियां दा ढांचा बनया होया है ते मां जी रहमत ने टोकरे अंदर पाया ते जबी अयूब पैगंबर नु सर ते उठा के दूजे इलाके दे अंदर पहुंच जांदियां ने। इन्हां इलाके वालियां वेखिया इन्हां भी माई रहमत नूं इथों कढ दिता है। बीबी रहमत दूजी बस्ती अंदर जांदी है, इन्हां बस्ती वालियां भी कढ दिता है ते माई रहमत चलदियां एक जंगल बियाबान दा रुख कर दिए ते मां जी रहमत जंगल दे अंदर जाके इत्थे डेरा लगा लिया। नबी अयूब पैगंबर इस जंगल दे अंदर ही रहिंदे ने पे ते मां जी रहमत लोगां दे घरां दे अंदर जाके कम काज करके आउंदियां, कुछ खान नूं मिल जांदा ते लिया के नबी अयूब पैगंबर नूं भी खिलांदियां। आप मेहनतां करदियां ने पईयां नबी अयूब पैगंबर नूं लिया के माई रहमत खिलांदी है पई। अल्लाह जुल जलाल दी कसम दिन गुजरदे ने पे ए माई रहमत ओ बीबी है जिन्हों कदी सूरज दियां किरणां ने नहीं देखिया। अज माई रहमत लोकां दे घरां दे अंदर जाके कम काज करदियां ने ते कुछ मिल जांदा लिया के नबी अयूब पैगंबर नूं खिलांदियां ने पईयां ते मां रहमत फरमांदी है अल्लाह दे नबी अयूब पैगंबर जी अल्लाह दे कोलों दुआवां ही करो ना, अल्लाह तुहानू सेहतयाबियां ता फरमा देवे। ते माई रहमत ने जिदों इन्नी गल कीती नबी अयूब पैगंबर फरमांदे ने रहमत इन्ना चिर जिन्ना चिर अल्लाह ने सेहत दिती है, अगर इन्ना चिर मेरा बीमारी दे अंदर भी गुजर जाएगा ते मैं अपने रब नू ये शिकवा नहीं करांगा।
اللہ دے نبی ایوب پیغمبر علیہ السلام اللہ دے کولوں دعاواں کر دینے انجے کدن بیٹھے ہاں نبی ایوب پیغمبر نے آسمانہ دی طرف نظرہ چک لیاں عرشاں دے ربا 18 سال گزر گئے نے اڈیاں رگڑ دیاں اللہ 18 سال گزر گئے نے اس بیماری دے اندر اللہ 18 سالاں دے بعد بھی اگر کوئی شفا دین والی ذات ہے تے آسمان دا رب بھی ذات ہے اللہ دی ذات ہے اللہ تسی شفا ما عطا کرن والے ہو نبی ایوب پیغمبر نے آسمانہ دی طرف نظرہ چکیاں نے اللہ فرماندے نے نبی ایوب پیغمبر انج کرو نہ اپنی ایڑی زمین تے مارو اللہ 18 سال ہو گئے نے اڈیاں زمین تے وج دیاں نے پئیاں فرمایا کہ اپنی مرضی نہ مار دے سو اج رب دی مرضی نہ لیڑی تے مارو تے صحیح نہ رب دی مرضی نہ لڈی بجی ہے اے تو پانی دا چشمہ نکلیا ہے فرمایا ایوب پیغمبر اینو پی لو گے میں اندر دیاں بیماریاں ختم کر دے مانگا ہے اگر غسل کرو گے میں باہر دیاں بیماریاں بھی ختم کر دے مانگا ہے اللہ دے نبی ایوب پیغمبر نو اللہ نے شفاواں دے دیتیاں نے اے درمائی رحمت ہے لوکاں دے کر کم کاج کر دیے پئی تے جدو ماں جی رحمت واپس آئیاں ویکھے ایک نوجوان کول اوتھے بیٹھے ہیں نبی ایوب پیغمبر دی جگہ کوئی بندہ بیٹھا ہویا جوان آدمی بیٹھے ہیں تے ماں جی رحمت فرما دیاں نے وے نوجواناں ایتھے میرا دکھی خامد بیٹھا ہویا سی بیماریاں دے نال چکنا چور ہویا ہے میرا خامد ایوب بیٹھا ہویا سی تے نبی ایوب پیغمبر مسکرا کے فرما دینے رحمت میں ہی ایوب اللہ نے منو شفا ماتا فرما دیتیاں نے تے ماں جی رحمت فرما دیاں نے وے اللہ والے کیوں میرے نل مذاق پہ کرنا ہے نبی ایوب پیغمبر فرما دینے رحمت اللہ نے پھر اپنی رحمتیں کر دیتیاں نے یار دیکھتے صحیح نہ ہے اللہ دے نبی جناب ایوب پیغمبر نے 18 سال بیماری دے اندر گزارے نے صابر بن کے شاکر بن کے اللہ دے مقرب بندے بن کے ان 18 سالاں دے اندر بھی کدی اللہ دا گلا نہیں کیتا ہے ان 18 سالاں دے اندر بھی کدی اللہ دا شکوا نہیں کیتا ہے یار ذرا اپنے تے معاشرے تے نظر پا لئیے ساڈا وڈیرا کوئی بیمار ہو جاوے 2 دن 4 دن مہینہ بیمار ہے اولاد تنگ آ جاندی ہے آندی ہے پتہ نہیں کدو بابے نے مرنا تے جان چھٹنی ہے اس بابے نے تے جینا حرام کر کے رکھ دیتا ہے اللہ ذوالجلال دی قسم ہے میں نوجواناں نو ایک پیغام دینا چاہنا ہے اے ماپے اللہ دی رحمت ہویا کر دینے اے نا ماپیاں دے کولو جان نہ چھڑایا کرو اے نا ماپیاں دی عزت احترام کریا کرو جدو اب ماپے دنیا تو چلے گئے اے وڈیرے اکھاں میٹ جان گئے پھر تینوں احساس ہوئے گا باپ دی قدر دا پھر تینوں احساس ہوئے گا ماں دی عزت دا پتہ ہی نہ جدو ماپے دنیا تو چلے جان دینے کوئی بھی پیار کرن والا نہیں کوئی بھی محبت نہیں کردہ ماپے دنیا تو جان دینے لوگ اپنا رویہ ہی تبدیل کر لیں دینے کوئی یتیم نو پھر سہارا نہیں دیندہ دعا کریا کر اللہ انہا وڈیریاں نو زندگی عطا کر دے بے ایمان والی سلامتی والی انہا ماپیاں دا احترام کریا کر اللہ ذوالجلال دی قسم ہے انہا 18 سالان دے اندر نبی ایوب پیغمبر نے بیماریاں تے گزاریاں وقت بیماری اندر گزرے ہیں کدی رب دا شکوا نہیں کیتا ہے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آقا فرماندے نے
لوگوں صحیح معنیاں دے اندر صابر بن کے شاکر بن کے زندگی گزارن والے بن جاؤ. تکلیفاں آیا کر دیاں نے ازمائشاں اللہ دی طرف آیا کر دیاں نے. میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو اللہ دی توحید دا اعلان فرمایا میرے پاک پیغمبر دے اپنے بھی مخالف بن گئے. اپنے آنے بھی پیغمبر دیاں مخالفتاں شروع کر دیتیاں. یار دشمن بیگانے تے بیگانے ہی ہویا کر دینے. ہن اپنے آنے مخالفتاں کیتیاں. میرے پاک پیغمبر اے مشن لے کے توحید والا واز لے کے اللہ دے پاک پیغمبر جدو میدان دے اندر نکل دینے میرے پاک پیغمبر علیہ السلام نے دیکھ کس طرح صبر کر کے دکھایا ہے. میرے پاک پیغمبر کس طرح صابر بن کے زندگی گزاری. اللہ دے پاک نبی چل دیاں طائف دی بستی دے اندر پہنچ جاندے نے. ایتھوں دے لوگاں نو میرے پیغمبر نے جمع فرمایا ہے. آپ فرماندے نے لوگوں اللہ دی توحید نو منن والے بن جاؤ. لوگوں اللہ دے سامنے سر جھکان والے بن جاؤ. اے میرے پاک پیغمبر دے مخالف بن جاندے نے. ایتھوں دے بڑے بڑے چودھری حبیب تے مسعود نامی بندے نے. انہاں نے میرے پیغمبر نو اپنے کول بلایا. آندے نے محمد صلی اللہ علیہ وسلم اج تو بعد ملتیب دی بستی دے اندر آن کے اے واز کرنے چھڑ دے وہ. اج تو بعد گلاں سنانیاں چھڑ دے وہ. اگر نہیں باز آو گے اسی تواڈے نال رویہ برا اختیار کران گے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او طائف دی بستی والے او چودھریو اللہ دی توحید دے پیروکار بن جاؤ. لیکن یہ چودھری پیغمبر دی کوئی گل منن واسطے تیار نہیں. انہاں ظالماں نے میرے پاک پیغمبر دے پیچھے چھوٹے چھوٹے بچیاں نو لگا دیتا ہے. ہتھاں دے اندر پتھر پکڑے نے تے میرے پیغمبر تے بارش کر دیتی ہے. او ظالمو تواڈے ہاتھ کیوں نہ ٹوٹ گئے. میرے پاک پیغمبر دے جسم اطہر تے آن کے جدو پتھر لگ دے نے پیغمبر دے جسم اندروں خون دیاں تیریاں نکل دیاں نے. صحابہ بیان کر دے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے جسم مبارک جو اینا خون نکلیا جتی پیران دے نال چمٹ جاندی ہے. اللہ دے پاک پیغمبر دا صحابی میرے پیغمبر نو لے کے ایک باغ دے اندر پہنچ جاندے نے. اللہ دے پاک نبی علیہ السلام لیٹے نے. یار دیکھتے صحیح نا میرے پیغمبر دا معاذ اللہ قصور ہی کوئی نہیں. میرے پیغمبر تے چاندے نے لوگ اللہ دی جہنم تو بچ گئے اللہ دی جنت دے وارث بن جان. میرے پیغمبر چاندے نے لوگ در در دے منگتیاں دی وجہ تو در در تے سر جھکان دی بجائے ایک رب دے سامنے سر جھکان والے بن جان. در در دے کولو جا کے اولادہ منگن والے ایک رب دے کولو اولادہ منگن والے بن جان. اللہ دے پاک پیغمبر تے چاندے نے انہاں نو عزت مل جان. پیغمبر تے چاندے نے اللہ انہاں نو عظمت عطا فرما دے. اور مولانا اپنی زبانی ترجمانی کر دینے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے مولانا فرماندے نے آندے نے میں صدقے نبوت دا اعلان کر کے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکھر ہلائی. یہودی ایرانی یہودی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے
बने सारे दुश्मन लहू दे प्यासे फड़ो मारो मारो पै गई दुहाई ए साडे मबूदा दा बेअदब है जमया ए साडे मबूदा दा बेअदब है जमया लई फिरदा एक खुदा दी खुदाई। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इन्हां नूं दावत फिक्र दे रहे ने लोगो अल्लाह दी जहन्नम तो बच के रब दी जन्नत दे वारिस बन जावो। ए मेरे पाक पैगंबर ते किते पत्थरां दी बारिश पे कर देने। अल्लाह दे पाक नबी ने पत्थर खा के भी इन्हां वास्ते बददुआ न कीती। मेरे पाक पैगंबर ने साबर बन के जिंदगी गुजारी, लोगों नू दरस दिता है कि लोगों आज़माइशां अल्लाह दी तरफों आया कर दिया ने। साबर बन के जिदों वक्त गुजारोगे एक वक्त आएगा तुहाडे अपने ही मुखालफ जेड़े अपने बन जाणगे। यार देखते सही ना, ये होई सबर वाला दरस देंदे होया, ये होई सबर दा पैगाम लैके किते अबू बकर सिद्दीक मैदान दे अंदर निकलदे ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे मगर ए मुशरिकीन मक्का मेरे पाक नबी ते पत्थरां दियां बारिशां कर देंदे ने। मेरे नबी नूं मंदा पे बोलदे ने। अल्लाह दे पाक नबी दा सहाबी हजरत अबू बकर सिद्दीक कोलों गुजरदे ने, फरमांदे ने ओ लोगो अतक़तुलून रजुलन अन यक़ूल रब्बे अल्लाह, उस नबी नूं क्यों मार दे हो पे, उस नबी नूं मंदा क्यों बोल दे हो जेड़ा नबी आंदा है लोगो रब एक है, मुश्किल कुशा एक है, हाजत रवा एक है, बिगड़ियां बनाने वाली जात अल्लाह दी जात है, औलादा अता करन वाली जात अल्लाह दी जात है। इन्हां मेरे पाक पैगंबर नूं छड्डिया, प्यारे सिद्दीक नूं पकड़ लिया, इन्हां मारिया, इन्हां मारिया। अल्लाह दे पाक नबी दा परवाना बेहोश हो के जमीन ते डिग पैंदा है, होश नहीं आ रही। ते मक्के दे लोग इंज प्यारे अबू बकर दे चार चफेरे खड़े ने, आंदे ने अबू बकर नूं होश आवेगा, असी बावर करवा के जाना चाहते हैं। अबू बकर अज तो बाद तू नबी दा साथ दिता है, अज तो बाद पैगंबर दा साथ दिता है। अबू बकर अज ते तेनू छड़ दिता है, अगो तेनू कोई मुआफी नहीं मिलेगी। मेरे प्यारे पैगंबर दा सहाबी बेहोशी दे आलम अंदर लेटे हुए ने। इन्हां दे अंदरों चंद बंदे इन्हां प्यारे अबू बकर नूं उठाया ते लैके जनाबे अबू बकर दे दरे दौलत ते चले जांदे ने। ते मां ने वेख्या ना मेरे प्यारा बेटा अबू बकर बेहोश हो गए ने, जिस्म खून दे नाल लत पाते। ते यार मामा भी ते मामा ही होया कर दिया ने। अपने पुत्र दी कफीयत नूं वेख के मां दियां अखां चों आंसुआं दियां झड़ियां लग जांदियां ने। हाय मेरे पुत्र अबू बकर नूं की होया, मेरे लाल नूं की होया। मां कदी मत्था चुमदी है, अपने पुत्र दे बोसे पै लैंदी है। ते दुश्मनां ने इस्लाम इंज चार चफेरे खड़े ने ते प्यारे अबू बकर सिद्दीक बेहोश पे हुए ने। मां ने वेख्या ए मुशरिकीन मक्का भी अबू बकर दे चार चफेरे खड़े ने। ते मां दी वे मक्के वालिओ की चाहते हो? ते आंदे ने असी अबू बकर नूं होश आएगा, अबू बकर नूं दसना चाहते हैं अज तो बाद पैगंबर दा साथ छड़ देना, नहीं ते असी अबू बकर दे नाल और भी बुरा रवैया इख्तियार करांगे। मेरे पाक पैगंबर दा सहाबी बेहोश है, मक्के वाले सनिया दे के चले गए ने। कुछ वक्त गुजरिया ना प्यारे अबू बकर नूं होश आया। मां जल्दी दे नाल अपने बेटे दा मत्था चुमदी है, अपने पुत्र दे कोल आउंदी है। ते अल्लाह दे पाक पैगंबर दा सहाबी हजरत अबू बकर सिद्दीक फरमांदे ने अम्मा मेरी खैर मैनू छड़, मैनू ए ते दसना कमली वाले मुस्तफा दा की हाल
لے اما مینوں چھڈ مینوں پیغمبر دیاں تے خبراں دینا ماں دیے وے پترا مینوں تے تیرے پیغمبر دے گھر دا بھی نہیں پتا پترا مینوں تے او دے ٹھان ٹھان ٹکانے دا بھی کوئی علم نہیں اللہ دے پاک پیغمبر دا صحابی اپنی اماں دا سہارا لے کے پیارے ابو بکر میرے پیغمبر دے کول چلے جاندے نے آقا مسجد دے اندر تشریف فرمانے تے میرے پیغمبر نے جدو پیارے ابو بکر نو ویکھیا کما مسجد دے اندر آن والے عباسیہ ذرا غور تے کرنا جدو ماں نے ابو بکر نو سہارا دے کے میرے پیغمبر دے کول کھڑیا تے میرے پاک پیغمبر نے اپنی جگہ چھڑ دیتی ہے میرے آقا جلدی نہ لوٹ کے ابو بکر دی طرف بڑھ دینے تے میرے پاک نبی پیارے ابو بکر نو اپنے سینے نہ لگا لیا آقا فرماندے نے ابو بکر میں سارے دے دنیا دے اندر احسان دا بدلہ دے لیا لیکن ابو بکر تیرے شام دا بدلہ محمد بھی نہیں جھکا سکے صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے پیارے ابو بکر نو سینے نہ لگایا پیغمبر بھی روئی جا رہے نے ابو بکر بھی آنسو بہائی جا رہے نے یار دیکھتے سے ہی نہ ایسی اذیت ناک زندگی دے اندر بھی ایسی تکلیف والی زندگی دے اندر بھی ایسی تکلیف والے لمحات دے اندر بھی پیارے ابو بکر نے صبر دا دامن نہیں چھڑیا شاکر بن کے زندگی گزاری صابر بن کے زندگی گزاری ارشان دے ربا اے تکلیفاں بھی تیری طرف ہونے اللہ اے پریشانیاں بھی دور کرن والی تیری ذات ہے پھر ایک وقت ایسا آیا اللہ نے ہر طرف بہاریں ہی بہارا پیدا کر دیتیاں نے آج جڑے مخالف بنے نے آج جڑے مخالفتہ کر دینے پہ کال نو اوئی پیغمبر دے تابعدار بن جاندے نے اوئی نبی دے یار بن جاندے نے نبی دے محافظ بن جاندے نے اللہ ذوالجلال ولی کرام فرما رہے نے دنیا دے اندر زندگی گزارنے والوں اے زندگی 4 دن دی زندگی ہے پتہ نہیں کس وقت انسان نے اکھاں میٹ جانیاں نے پتہ نہیں کس وقت حساب والیاں دوڑیاں ٹوٹ جانیاں نے یار پتہ ہی نہ لوگ مثالاں دین دینے جناب فلاں بندہ دنیا تو رخصت ہو گیا ہے اجے تھوڑی دیر پہلا ہی میرے کول بیٹھا سی گلا باتا کردہ میرے کول ہو گیا وے کوئی آندہ جناب میری ماں میرے کول بیٹھی گلا کر دیا اچانک ہی بیماری دا حملہ ہویا ہے ماں دنیا تو رخصت ہو گئی ہے یار دیکھتے صحیح نہ اے دنیا دی زندگی دھوکے والی زندگی جیڑی ہے کدی انسان نال وفا نہیں کرے گی اس زندگی دے اندر اینو غنیمت جام دیا ہویا ہے اللہ دیاں عطا کردہ نعمتاں ہنڈا کے استعمال کر کے اللہ دا شکر کرن والا بن جائے اگر رب تھوڑا دین دے تے تد بھی او دا شکریہ ادا کریا کر تھوڑا کھا کے اگر شکر کریں گا رب دا قرآن اعلان کر دیں اللہ فرماندے نے لا ان شکرتم لا ازیدنکم فرمایا اگر شکر کرو گے میں رب برکتیں برکتہ پیدا کر دے مانگا اگر میریاں نشکریاں کرو گے فرمایا میں تواڈے لکھاں پتی بھی ہو تے میں توانو کنگال کر کے رکھ دے مانگا یار لوگ مثالاں دیا کر دینے جناب فلاں بندہ کروڑا پتی اسی ویکھیا لکھاں پتی انہوں ویکھیا بے آج اسی وینے او بندہ در در تے جا کے لوگاں دے کولو ہاتھ پھیلا کے منگ دائے پیا دولتاں رب دے دے بے تکبر نہ کریا کر رب مال دے دیتا بے غریباں تے ظلم نہ کریا کر رب نے مال دے دیتا بے نہ یتیماں دے حق نہ کھایا کر رب
نے مال دے دیتا بے اپنے آپ نو بڑا نہ سمجھیا کر پتہ نہیں کس وقت اس مالک نو غصہ آ جاوے تینو لکھاں تو ککھ پتی کر کے رکھ دے بے اے تکبر نہ کریا کر بلکہ رب دا شکریہ ادا کریا کر اس واسطے تے قرآن آندا ہے اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ فرمایا میں رب تانوں ضرور آزماواں گا کدی دشمن دا ڈر پیدا کر کے آزماواں گا کدی میں رب تانوں رزق دیاں فراوانیاں دے کے آزماواں گا کدی میں رب تواڈے کولوں اولاد دیاں کمیاں کر کے آزماواں گا میں رب ویکھنا چاہنا میں انہاں حالات دے اندر میرا بندہ کنا کچر صابر بن کے زندگی گزار دے میں رب ویکھنا چاہنا میں بندہ کنا کچر شکر گزار بن کے زندگی گزار دے میرے آقا فرماندے نے لا یشکر الناس من لا یشکر اللہ جڑا بندہ لوگاں دا شکریہ ادا نہیں کریا کردا وہ اللہ دا بھی شکر گزار نہیں ہو سکتا ہے یار اللہ نعمت عطا کر دے وے اللہ تیرے تے مہربانیاں کر دے وے پھر صحیح معنیاں دے اندر اللہ نو راضی کرن والا بن جا صحیح معنیاں دے اندر صابر اور شاکر بن کے زندگی گزار لے پھر اگر صابر اور شاکر بن کے زندگی گزارے گا اللہ دنیا اندر بھی عزت عطا کرے گا کل قیامت دے دن بھی اللہ تینوں عزت اور عظمت دے نال ہم کنار فرما دے گا اللہ کو دعا ہے جو کو سنیا سنایا اللہ صحیح معنی دے اندر کتاب و سنت دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین